السلام علیکم۔ لو جی، تسی دیکھ رہے پنجابی چینل۔ تہاڈے ساریاں دے لائک، کمنٹ تے چینل نوں سبسکرائب کرن دا بہت شکریہ۔ اگر ہجے تک تسی سبسکرائب نہیں کیتا تے ضرور کرو۔ لو جی، تازی خبر آئی ہے، شیر افضل مروت ساڈا بھائی ہے۔ یہ اس ملک میں یہ کیا حرامی پن ہو رہا ہے؟ مروت ساڈا بھائی ہے، مروت ساڈا بھائی ہے، ہے ویسے اک شدائی ہے۔ ہاں جی، اور مروت نے جتنے وی اختلافات سی، ہاں جی، کیونکہ جو وی کہہ رہیا سی کہ ایہہ مروت بڑا وڈا ٹاؤٹ ہے۔ ہاں جی، ایہہ مروت جیہڑا نا، ایہہ بڑا اینتا گھرانا انج دا تے اونج دا ہے تے ایہدے عجیب و غریب بیان دے اندر، واقعی بیان اوہدے بڑے عجیب و غریب آ رہے سی۔ اوہ اپنے فوجی آپے ہی ماری جا رہیا سی۔ ہاں جی، لیکن اوہنوں احساس ہویا، کل اوہنے کیتی ہے اک پریس کانفرنس۔ ہاں جی، پریس کانفرنس مطلب میڈیا ٹاک اپنے سوشل میڈیا تے۔ دیکھو ذرا کی کہہ رہا شیر افضل مروت۔ میں پھر یہ تاثر دیا جا رہا ہے کہ گویا پاکستان تحریک انصاف میں اختلافات ہیں، اور میں گزشتہ 2 ماہ سے دیکھ رہا ہوں کہ اختلافات، اختلافات کی گیم جو ہے وہ میڈیا پہ چل رہی ہے۔ کون چلا رہا ہے؟ بہرحال، شاید اس میں مجھے اپنی بھی تھوڑی غفلت نظر آئی کہ میڈیا کے حضرات جو ہیں ایسے سوالات پوچھ لیتے ہیں کہ جس سے جو ہے اختلافات کی بو جو ہے آنے لگتی ہے۔ یہ آج کی میڈیا کی یہ خبریں دیکھ کے مجھے احساس ہوا کہ شاید ہمیں لو جی ناظرین، شیر افضل مروت نوں احساس ہو گیا اپنی غلطی دا کہ ایہہ جیہڑا آ کے بے سرا گانا گاندا رہیا ہے میڈیا تے، ہاں جی، عجیب و غریب اندر دیاں لڑائیاں باہر لیاندا رہیا اور عجیب و غریب قسم دے لوکاں نوں انٹرویو دے کے عجیب و غریب قسم دیاں گلاں کردا رہیا۔ چلو، ایٹ لیسٹ ایہنوں احساس ہویا کہ بھئی ایہہ غلطی تے سی، ایہنے معاف کیتی تے ہن باقیاں دا وی فرض بندا ہے کہ یار ایہنوں موقع دیو، ایہنوں دیکھو۔ تے ہن جیہڑا نا ایہدے جیہڑا لما پا کے تسی ایہدی ایسی تیسی پھیرن ڈئے سو۔ ہاں جی، ہتھ تھوڑا ہولا کرو، صرف ایس وجہ توں کہ ہن صرف اور صرف فوکس جیہڑا نا اوہ عمران خان تے ہونا چاہیدا۔ ہاں، آپس اندر کھاتے اوہ بڑا ہو گیا، بڑا سمجھا وی دتا، بڑا کچھ ہو گیا۔ ہاں جی، اور جیہڑے شیر افضل مروت دے مخالف کیمپ ہے، ہاں جی، اپنا حامد خان ہونی ہے، یہ وہ سارا کچھ، ایہہ وی کوئی ددھ دے دھلے نہیں گے۔ ہاں جی، ایہناں چ وی بہت ٹاؤٹ نیں، بڑے گھس بیٹھیے نیں۔ تے خان نوں سارے پتہ، جیویں خان نے کل کہیا کہ سب میری پارٹی دے وچ گھسائے گئے نیں، گھس بیٹھیے، لیکن خان اوہناں نوں جاندا ہے بڑی چنگی طرح۔ لیکن اسی صرف اور صرف اک کاز تے اکٹھے ہونا، اوہ وے کہ خان نوں باہر کڈھوانا جیلوں۔ ہاں جی، اپنا مینڈیٹ جیہڑا ہے اوہ واپس لینا ہے۔ اور جیویں خان نے کل، میں کہنا واں کہ اوہنے تے کوئی اک، خان اک پورا لشکر ہے۔ ہاں جی، خان اک بندہ نہیں گا۔ جیہڑے سمجھدے نیں نا کہ خان اک بندہ ہے، صرف لیڈر ہے، نہیں، خان اک پورا دا پورا لشکر ہے۔ اور اوہ لشکر جدوں کسے تے چڑھ دوڑدا، ہاں جی، جیہدے تے چڑھ جاندا اوہ لشکر، ہاں جی، اوہ فیر اتردا نہیں، اوہدے پچھے لشکر تے لشکر چڑھدے نیں۔ ہن خان جیہدے تے چڑھیا کل، ہاں جی، جیل چ بیٹھے چڑھ گیا اگلا۔ ہاں، تے ہن اوہ سارے اوہدے مگر ہوئے پئے نیں۔ تے سارے رل کے، ہن شیر افضل مروت ہووے یا کوئی وی ہووے، جیہدے نال وی اختلاف ہویا ہے، اپنی اختلافی رائے ضرور رکھو، لیکن خان واسطے اسی سپورٹ کراں گے شیر افضل مروت نوں وی، تے چاہے حامد خان آوے، چاہے کوئی وی آوے، خان دی خاطر انشاءاللہ ساریاں نوں سپورٹ کراں گے کہ صرف کاز اک ہونی ہے، خان باہر آنا چاہیدا ہے اور ساڈا مینڈیٹ واپس ملنا چاہیدا ہے۔ اور جتنے وی ایہہ چور لٹیرے دگڑ دلے بے غیرت ساڈے تے مسلط کیتے گئے نیں، ایہناں نوں چک کے باہر نہیں سٹنا، باہر بالکل نہیں سٹنا جناب۔ کتے تسی سمجھے ہو کہ جان چھڑاؤ نے، نہیں، ایہناں نوں اندر سٹنا، بلکہ اندر تن کے رکھ دینا ایہناں نوں۔ ہاں جی، مائی تے پہلے تننا اندر۔ مائی دی یاد آیا کہ مائی جیہڑی ہے نا، اوہ ہن پہنچ گئی ہے۔ جیویں تسی دیکھیا ہوئے گا کہ سعودیہ گئی چلی ہے، ہاں جی، نال اپنے اوہ کیمرہ مین لجانا نہیں بھلی نال اپنی مائی۔ ہاں جی، سارے حیران نیں کہ بھئی واقعی بھئی مائی دے جیہڑے شوق نیں نا، اوہ وکھرے ہی شوق نیں۔ مائی جتھے مرضی چلی جائے، اوہ کڈی کی مقدس جگہ ہووے، جیہڑا ساڈے واسطے تے بہت بہت بڑا، یقین کرو۔ لیکن حیرانگی ہوندی ہے مائی نوں دیکھ کے کہ اوتھے بیٹھ کے وی شوٹنگ کروا رہی ہے، کیمرہ مین نال لے کے گئی ہے مائی اپنا، تے تشہیر کر رہی ہے اپنی کہ بڑی جی نیکوکار ہوندی ہے۔ بھئی تیریاں کرتوتاں ساریاں نوں پتہ ہے، توں کی کر کے گئی ہے۔ چوری چکاری، فارم 47 دی حکومت بنا کے توں لٹ مار کر کے، ہیں جی، قوم the mandate لٹ کے، چوری کر کے، تے جا کے توں ستی سوتری بنی بیٹھی ایں اوتھے، اللہ معاف کرے۔ او بھئی، کوئی شرم، کوئی حیا ہوندی تھوڑی جیہی کوئی، مطلب بندہ کہندا کہ چلو یار، اوتھے چلے آں تے کیمرہ مین تے کم سے کم نہ لے کے جاؤ۔ جو کرتوتاں تسی، چلو اچھیاں کرتوتاں تسی کر کے گئے ہو تے فیر بندہ کہندا وی اے۔ لیکن جدوں ایہہ چوری شدہ مینڈیٹ اور ایہہ گندیاں فلماں دا دھندا کر کے جیہڑا نا، تے اوتھے جا کے حکومت بنوا کے اپنی بہنی اتنی جیہڑا نا اوہ مقدس جگہ تے، تے بڑی حیرانگی دی گل اے کہ لوکی کہہ وی رہے نیں کچھ سوشل میڈیا کہ تے ایہہ بیٹھی کی سوچ رہی ہونی اے اوتھے۔ تے اوہ کسے نے فیر ویڈیو پائی اے کہ بھئی ایہہ سوچ رہی اے اوتھے بہہ کے۔ کیا بتاؤں؟ کہ کون سے لوگ ہو سکتے ہیں، ایریاز بتا دیں، میں سٹنگ ججز کی ریکارڈنگ لاؤں۔ اور لوگوں کے بھی نام ہیں اور انسٹیٹیوشنز کے۔ ہن دیکھو نا جی، ایہو جیہیاں گندیاں فلماں دا کاروبار کر کے، دھندے کر کے، ہاں جی، اور اوتھے بنی بیٹھی تصویراں کروا رہی وی۔ لوکاں دے ذہن چ تسی ایہہ چیز ختم نہیں کر سکدے کہ تسی کیویں حکومت چ آئے ہو، کیویں لٹ مار کیتی تسی، بیڑے غرق کیتے۔ تے اودھر جیہڑا نا بھکاری وی جناب اوتھے پہنچیا۔ ہاں جی، اوہ بڑا ٹوپی ٹوپی پا کے تے کھڑا اگلا۔ ہاں جی، اوہ کی کہہ رہیا اوتھے کہ بڑیاں برکتاں، بہت زبردست جی، بڑیاں دعاواں ہو رہیاں جی پاکستان۔ اوہ جنی توں لٹ مار کر کے گیا نا ایتھوں پاکستان توں، جنہاں نے پاکستان لٹ کے گیا، یقین کرو اگر ایہدے تے تھوڑی بہتی چوری وی ایہنے سعودیہ چ کیتی ہوندی نا، تے اج ایہہ ہتھ کٹے ہونے سی ایہدے، ٹنڈے ہونے سی ایہہ سارے ہی۔ مذاق نہیں کر رہیا، سچی گل اے۔ ایہہ سارے ٹنڈے اوتھے کھڑے تہانوں منگدے نظر آنا سی لائن چ۔ ہاں جی، باہر۔ ہے جی، چوری والا جیہڑا ایہناں نے کیتی اے۔ اور کیونکہ اوتھے بڑے سخت اے نظام بھاجی، ایتھے تے دیکھو چوراں نوں نواز دتا جاندا اے ایتھے۔ جیہڑا جنا وڈا چور اے، اونا وڈا عہدہ۔ جیہنے جنی وڈی گندی فلم بنائی، کسے دی بلیک میل کیتی، اوہنوں اونا وڈا عہدہ دے دتا۔ ہاں جی، اور قاضی والا بے غیرت جڈا وڈا بوٹ چٹ اے، ہاں جی، اوہ جڈا وڈا بے غیرت اے، انصاف نوں دفن کرن والا، اوہ بیٹھا اے، اگلا اوہنوں ایکسٹینشن وی، خواب دیکھ رہیا ایکسٹینشن دے۔ تے باؤ جی نہیں گئے۔ ایہہ بڑی حیرانگی دی گل سی۔ تے میں بابا جی نوں پچھیا، میں کہیا، بابا جی یار، باؤ جی ایس واری نظر نہیں آ رہے، کی چکر اے؟ بابا جی فرماندے نیں کہ اوہنوں اجازت نہیں گی۔ میں کہیا، بابا جی، کیہدے اجازت نہیں دتی؟ بابے کہندے، ڈپٹی نے اجازت نہیں دتی ایہناں نوں۔ میں کہیا، بابا جی، ڈپٹی وی کتھے آ گیا؟ بابا جی فرماندے، ہاں ہاں، اوہدا پورا کم پورا سی اوہدا کہ بھئی اوہنے ایتھوں نکلنا اے، ہاں جی، ایہناں دے نال ہی سعودیہ جانا، سعودیہ چوں فیر اوہنے اپنے ٹیسٹ کروان لندن نکل جانا سی، اور لندن جا کے اوہنے کیمرہ آن کر کے، گنجا جیہا سر کر کے، چاہ سامنے رکھ کے تے اوہنے کہنا سی کہ جنرل عاصم منیر، ہاں جی، جیویں کہندا نہیں سی کوئی جنرل باجوہ تمہیں، بابے صاحب دے ہتھ تے ہویا نا ایہناں نال۔ ہاں، ایہہ تے خواب دیکھ کے آیا سی کہ بھئی میں بن جاواں گا وزیر اعظم ایتھے۔ ہاں جی، چوتھی واری تے پنجوں گھیو چ ہون گی تے ڈھوئی ایہدا کڑاہی چ ہوئے گی۔ بابے کہندے اوہ حساب ہویا نہیں تے اگلے نے ایہناں the game کر دتی، اپنا ٹٹو اوہناں نے لے آندا اگے۔ ہاں جی، میں کہیا بابا جی ٹٹو کیہڑا؟ دو ٹٹو نیں، اک تے ہے شہبازا ٹٹو، دوجا محسن نقوی وی خان صاحب کہہ رہے نیں کہ ایہہ بڑا وڈا ٹٹو اے۔ بابے کہندے ہاں اوہ وی ٹٹو اے، لیکن ایہہ وڈا ٹٹو ہجے وی جیہڑا نا اوہی اے جیہڑا ٹب وچ چٹا ٹٹو ٹوئے ٹپے۔ میں کہیا بابا جی یار ایہہ کی اے؟ ایہہ کی گل کر رہے؟ بابے فرماندے ہاں، اوہ چٹا ٹٹو اے اوہناں دا۔ میں کہیا بابا جی اوہ کون؟ بابے فرماندے ڈڈو۔ میں بابا جی ڈڈو ٹٹو چ فرق ہوندا اے، تسی سارے اک کر چھڈے نیں۔ بابے کہندے نہیں، میرے واسطے سب اک نیں، جیہڑا ڈڈو اے اوہ ٹٹو اے، جیہڑا ٹٹو اے ڈڈو اے۔ ہاں جی، میں کہیا بابا جی تہاڈا کی پروگرام اے فیر؟ بابے کہندے میرا تے پروگرام کچھ وی نہیں، بس عیدوں بعد جیہڑا نا میں اپنا ڈڈو لے کے نکل جانا۔ لگی سمجھ؟ اوئے ڈپٹی اے، آ لیا ڈالا۔